منگیا پاک نبی نے دعاواں وچ رو رو تے عمر خطاب نبوت والے ہاتھ چاہتے منگیا خود حضور جناب عمر داماد نبی دائے ایندہ دانش کر آداب عمر دا نام بلند کر سی تے کو مل سی ڈھیر ثواب عمر جیاں عادل عدل والا نہیں آ سکدا کائنات دے وچ عمر مبرہ پاک جو ہے نا شکے کہیں اندی ذات دے وچ عمر دا نام بلند پیا این دانش کل طبقات دے وچ عمر کو عادل رب آکھے قرآن دے پاک آیات دے وچ عمر دی ذات مقدس دے تذکر تین دے راسل عمر دے نام کو سنتے دشمن مر مرتے جین دے راسل عمر سردار مومن دا کلمات اکھیں دے راسل قیامت دانش صبح تائیں اے شان سنی دے راسل ملیا عمر کو تاج خلافت دا وہاں عمر نے خوب چھکایا عمر دے رعب تے دہشت تے دشمن کو ہے تڑ پایا عمر دے فیصلے سچے قرآن نے خود نسایا این پورے دین محمدی دے وچ نہیں عمر جیاں کوئی آیا عمر دے رعب تے دہشت تو شیطان منافق ڈر دے ہیں عمر دے فیصلے سچے ہیں اے لفظ قرآن اتر دے ہیں دریاوی دانش چل پودن تعمیل حکم دی کر دے ہیں عمر دی پاک خلافت وچ کٹھے شیر تے بکری چر دے ہیں عمر دی پاک عدالت دی کرے شان بیان قرآن عمر داماد علی دا ہے تے حق دی خاص پہچانے ستا پیا روزے اطہر وچ واہ اے جیاں ملیا شانے نام عمر دا سنتے دانش بھجویں دا شیطانے تاریخ دے پاک عراق تے محفوظ نام عمر دا عمر دے کران تائید کیتے ہاں پاک قرآن اتر دا ہوندا حق سچ تے انصاف دے وچ ہاں فیصلہ عمر جو کردا
عمر دی دانش ذات کولوں کائنات دا کفر ہا ڈردا شیطان تا سن دے بھج ویندے ای سونے عمر دا نائے اے محنت عمر خطاب دیے پروان تھیا اسلامے ملیا لقب فاروق اعظم دا محبوب دا پاک غلامے کر دانش عمر دی نوکری تو جائیں کیتا عدال کنواں میں کفار دے حوصلے چھٹویں دل عمر دے نام کو سنتے مشرک کائنات تے ڈرویں دل حق دے پیغام کو سنتے سبایت دے منہ بند تھی دل این ڈھیر مقام کو سنتے شیطان منافق بھجویں دن قرآن کلام کو سن کے محمد مدنی عربی دیے پاک عمر مرادے